سیدۃ النساء العالمین اللہم صلی اللہ محمد علیہ. نعرہ تکبیر، شکریہ جی. نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، محمد والے محمد دشمنات لعنت. مالک تمام مومنین دا بادشاہ حسین دے ذکر چ جتنے قدم مومنین ٹر کے آئے زینت وجہ اللہ توڑے عقیدے دے مطابق تم بہترین نظر عطا فرمائے. واجب احترام میاں صاحبان دا پر خلوص سے فرماتم یقیناً قبول ہے مالک ندی عزت توفیقات سے اضافہ عطا فرمائے. مالک کو بیڑے وسن و جائی وسن او مومنین وسن و مدہ خان وسن جڑے جڑے بادشاہ حسین دے ذکر میں اپنی شارع حیات سمجھتے ہیں. بہت بڑی دعا ہر بندے واسطے آمین ایک دوسرے واسطے کہنا تاکہ دعا قبول ہوئے. مالک ہر مومن میں سے سال بادشاہ حسین دہرم دا سجدہ نصیب فرمائے. سارے دعاؤں دی دعا مالک اسی وارث رکھتے ہیں بے وارث طرح جی رہے ہیں. میرے مولا سنو پردے والے وارث دی زیارت نصیب فرما. اپنے مالکان دے ظہور واسطے، اپنی دعاؤں دی قبولیت واسطے، اپنے عقیدے دی پرورش واسطے تھوڑے وجود جتنی طاقت ہے بادشاہ دی عظمت تے صلوات سارے بواز بلند پڑھ دو. اجازت سنوں کی شروع کی جی. سید بادشاہ نے کوئی حکم کیتا جی تے میں تو نال ملا کے ایک جملہ پڑھنا چاہ رہے ہیں. مہربانی بابا جی تسی اجازت فرما رہے ہو، دعا فرما رہے ہو میرے واسطے سب تو بڑی مہربانی. شکریہ، انتہائی شکریہ. بندیاں نے اگر رسول اللہ دی منی ہوندی تے اج فرقیاں چ مذہب تبدیل نہ ہوندا. اسی دور ایسے وجہ تو ہوئے ہیں کہ اسی سرکار دو عالم دا فرمان پڑھ لیا ہے لیکن منیا نہیں. چاچو جی میں ایک جملہ پڑھنے لگا. 40 سال بعد اعلان نبوت کیتا. اچھا جی یہ گل تسی حکم کی تھی وہ گل بنانا واسطے قصیدہ تھوڑی خدمت پیش کرنا سے گل کر رہے ہیں. 40 سال بعد سرکار دو عالم رحمت اللہ عالمین نے اعلان نبوت کیتا. اسی پڑھتے ہیں کہ جس زبان تے مہر لگی ہے مہر وہ لگی ہے او تک محبوب توحید نہیں بولتا جب تک مرضی توحید نہ ہوئے. کیا 40 سال پہلے وہی نہیں آتی سی؟ انہاں لوگوں کے نظریے چاہیے کہ 40 سال بعد نبی بنیا. میں جملہ پڑھ کے تھوڑی مہربانی بابا جی. اتنے بندے جڑے اپنے آپ مومن کہندے نے آؤ مومن ثابت ہی کرن. جملہ پڑھنے لگا 40 سال اگر وہی نہیں آئی، میں کہہ رہے ہیں جس ہستی کی موجودگی میں اللہ اپنے نبی پر 40 سال وہی بھیجنے کی ضرورت محسوس نہ کرے اس ہستی کو ابو طالب کہا جاتا ہے. آئے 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 جی تھک جانا انسانی فطرت جی. میں آغاز سے تھوڑے سامنے نوکری دے کے جانا تو میرا سارا دن اچھا گزرتا ہے. میاں صاحب دی محنت اور تھوڑے سارے دی عقیدت جس طرح تسی لفظ قبول کر دیو بادشاہ دے ذکر دی قسم بڑا لطف آندا جی. اور تھوڑے سارے واسطے اپنی روح چو ہی دعا کرنا. مالک سلامت رکھے ہر اس شخص نو اس نو خان بادن اللہ باد و شاد رکھے جہدے واسطے علی واجب ہے. میں نے حکم انہوں کیتا کہ جی سرکار ابو طالب بادشاہ دی شان. میری اوقات نہیں ہے کہ میں اس بادشاہ دی شان بیان کرا. قرآن سے اللہ کہہ رہا ہے ہم نے تمہیں یتیم پایا اور تمہاری پرورش کی. نظر آئے تو دیکھے سرکار ابو طالب پال رہے ہیں. اچھا ایک جملہ اور توڑے ہستے اللہ قرآن دے نزول تو پہلے جڑا الحمد پڑھے بندے کر دینے کہ آخری ویلہ ہا لوگ گل کر دینے. بندہ بندے دا پتر ہوئے تو چاہ دی پیالی نہیں بھولتا. بہت شکریہ بابا جی. اچھا بزرگ بیٹھے میں توڑے دو ہستیاں نال ملا کے جملہ پڑھنے لگا. پرانا دور ہے نا وہ کسی نو مندے نہیں کر دیں ایبیوز نہیں کر دیں. وہ کر دینا وہ بندے دا پتر بانے یعنی جہاں پٹھیاں حرکتیں کرتا وہ بندے دا پتر نہیں ہوتا. لواج دا مرضی لو لو میں دو ایک سید تسی کہنا سچی گل کر کے بندہ وہ گل تاری ذہن چ آ گئی جی تے پتہ نہیں کتنے بندے نے سمجھ آئے. میں ایک گل پڑھ رہا پہلے
ابو طالب وہ رحمان ہے جو ہے واجب ولا کی طرح. اتنی دیر کی محنت کے بعد اگر بندے نو سمجھ نہ آئے نا پھر دلی تکلیف ہو سی مینوں. ایک نظم اور میں صرف ابو طالب تے ہی تانوں 5 دن سنا سکنا. جڑے چپ بندے تھوڑے واسطے گل کرن لگا. ابو طالب وہ رحمان ہے جو ہے واجب ولا کی طرح. سید ایتھے اندر اپنے ہاتھ پانا, اپنا عقیدہ اپنی ہتھیلی تے رکھنا, اور لفظ قبول کر سکو تو زبان دے نال استقبال کرنا, نہیں تے میں راضی ہوں. ابو طالب وہ رحمان ہے جو ہے واجب ولا کی طرح. مصطفیٰ پال کر یہ تبھی چھپ گیا ہے خدا کی طرح. سید پتہ نہیں کتنے بندے خیرات دے سکتے. مالک سلامت رکھے, زندہ آباد رہو. جو سرکار ابو طالب نے فرمایا نا وہ رحمت اللہ العالمین نے کیتا. اعلان نبوت تو پہلے چاچا ہنڈے سو کیا کرا نہیں, اجے رک جاؤ, اجے اعلان نہ کرنا, اجے اپنی نبوت دا اعلان نہ کرنا, علی نو 10 سال دا ہو لین دیو. 5 سال دے علی رائل عمران صاحب بابا جی بڑی پیاری ایک پورا ایک مجلس پڑھ دیں نے, وہ گل ذہن چ آ گئی کہ آواز نہیں آ رہی, آ جاندی سائیں نہ نوکر جی آ جاندی, آ گئی جی. ہن آ گئی جی سرکار. اچھا جی مہربانی. سرکار ابو طالب 5 سال دے علی نو نال لیا. عرب چ ایک اکھاڑا لگدا سی جمعے دے روز, اوتھے ساری عرب دے بڑے بڑے مشہور پہلوان آندے سن. سرکار ابو طالب علی نو نال لے گئے. علی دے برابری چ انہوں نے ایک بچہ بھیجا. علی بادشاہ بابے دے پاسے ویکھیا کہ یار کیسی ہستی ہے. وجہ اللہ اپنے بابے نو پہ پوچھتا ہے, بابا میں اس بچے نال لڑنا ہے؟ بادشاہ جناب ابو طالب سرکار فرمایا ہاں بیٹا علی اس کے ساتھ ایسے لڑنا, اس کو ایسے مات دینا کہ اس سے بڑے کو غصہ آئے. بابا جی آخری بندہ وہ سی جڑا 40 بندے نال کلا لڑ لیندا سی. جس ویلے علی بادشاہ نے اونوں چاہ کے زمین تے ماریا نا تے ابو جہل گل چ ڈھول بجا کے مدینے دی گلیاں چ اب بجنا شروع کیتا. او اگر 10 سال دا ہو گیا ایدی تلوار دے نال کوئی تلوار نہیں ملا سکدا. 10 سال دے ہوئے جناب علی. سرکار ابو طالب فرمایا ہاں بیٹا ہن اعلان کرو, تواڈے پیچھے میں بھی کھڑا, تواڈے نال علی بھی. ذہن چ رکھنا شعر پیش کر رہے ہیں. سرکار محمد مصطفیٰ رحمت اللہ عالمین نے ساری زندگی جو عمل کیا شعر پڑھے ہیں. جہاں تعارف ہے یزدان کا بس وہ آنگن ہے عمران کا. جہاں تعارف ہے یزدان کا بس وہ آنگن ہے عمران کا. کیوں نہ قسمت وہی کی لکھے یہ محافظ ہے قرآن کا. اس کا کیوں نہ محمد کرے اب ادب لا الہ کی طرح. شعر اور ڈھیرن میں تمہیں پہلے جیسے میں اپنے لفظ ضائع نہیں کرتا. ایک نظم تمہیں نظم سنانی ماتمی حکم کر سنتے. ایک قصیدہ میں اپنے بزرگوں کا پڑھا توڑے کے. اچھا جی میں صاحب زیادہ پڑھ دیں گا جی. نوکر بابا جی انہوں نے بھی راضی کر کے تمہیں بھی راضی کر کے جاؤں گا جی. نوکر سر تابع فرما. میں نوکر بابا جی. ایک اپنے بزرگوں کا قصیدہ نانا جان عاشق حسین بی صاحب دا میرے دل تھوڑی خدمت پیش کریں. چلو وہ یاد بھی تازہ ہو جائے. سنیں تھی انہوں نے اجازت ہے سارے دی. ایک جڑے چاہتے ہو اس سال تمہیں زواری نصیب ہوئے اچھی سلوات پڑھو سارے.
حق کا عرفان جو پایا تو علی یاد آیا، حق کا عرفان جو پایا تو علی یاد آیا، حق کا عرفان جو پایا تو علی یاد آیا، حق کا عرفان جو پایا تو علی یاد آیا۔ مصرع والا بھجن شعر پورا کرنا چاہنا، حق کا عرفان جو پایا تو علی یاد آیا، دل میں قرآن سمایا تو علی یاد آیا۔ علی دا بزرگوں، شوق پیدا ہوئے حج تے جاواں، حاجی صاحب دے کول حاجی صاحب حج تے جائیں، حاجی صاحب میرے پاس کہ پاسپورٹ ہے بھی، میں کہ جی اوکے بلا دینا ہے، انہوں نے کتنے پیسے لائے، تصویریں کھینچا، یہ فارم بھر جب فلاں نے دفتر جمع کرایا، تصویریں کھینچائیاں، فارم بھریا، پیسے لے دفتر جمع کرایا، 5 گانا نماز دعا مانگ رہے ہیں، یا اللہ پاسپورٹ بن جاوے، پاسپورٹ بن کے آگے حاجی صاحب ہن تیاری کرا، نہیں حاجی دے ویزا لگ سی، اچھا ہن کیا کرا، اے پاسپورٹ لائے، اتنے پیسے لائے، ہن فلاں نے دفتر جمع کرایا، پاسپورٹ چاہے پیسے لائے، دوسرے دفتر جمع کرایا، ہر آدمی کی منت کریں دعا کرنا میرا ویزا لگ جائے، تسی کیتی بھاوے نہیں کیتی لیکن لگ گیا۔ حاجی صاحب کو حاجی صاحب ہن تیاری کرا، ہاں بسم اللہ تیاری کرو، بڑا بے قرار، بڑا بے قرار، کڈالا دے گھر ویسا، کڈالا دے گھر دا طواف کرے سا، کڈالا دے گھر دے بوسے گنسا 6 سات کر دیتا ہے، اپنے گھر سے میں چلا کر کے ارادہ حج کا، اپنے گھر سے میں چلا کر کے ارادہ حج کا، میری نیت تھی کروں گا میں طواف کعبہ، کعبہ جب سامنے، کعبہ جب سامنے آیا تو علی یاد آیا، یا علی علی، انتہائی شکریہ۔ کچھ بندے علی علی کرنا نہیں چاہتے، یہ ساڈے وچوں بھی ہے نہیں، بندہ نعرہ حیدری لا رہا ہے تو یا علی نہیں کہنا، چچ جی ماحول ایسے بن جاندے نے، میں سب ماحول ایسے بن جاندے نے، انہوں نے مجبوراً علی علی کرنا پہ جاندہ ہے۔ ایک ماحول ایسا توڑے سامنے پیش کرنا گل کڑی آکھ رہے ہیں، ہے بہادر و مگر لڑنا نہیں جانتے تھے، تھے بہادر و مگر لڑنا نہیں جانتے تھے، شیر یزدہ کو بہادر بھی نہیں مانتے تھے، ان کو مرحب نے، ان کو مرحب نے ڈرایا تو علی یاد آیا۔ کیا بات ہے، سلام ہے جیو، زندہ باد، سبحان اللہ، توڑیاں زندگیاں مالک توڑی اس طرح اضافہ کرے، پاک بھی توڑی۔ سبحان اللہ، توڑی کیا بات ہے۔ ایک قصیدہ اور سنا دیں اگر توڑی اجازت ہوئے تو پڑھا، ایک صلوات اونچی آواز میں پڑھو سارے لوگ، نہیں ساری تو کہیں گے، ایک نعت سنا رہے ہیں آج تو میں، نعت بڑی مشہور ہوئی جی، اللہم صلی علی سیدنا و مولانا محمد، اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ اچھا اتنے بندے بیٹھے ہیں، اپنی ایمان نہ دسنا جہے میں کلمات ادا کر رہے ہیں انہوں نے پڑھنے والا ثواب ہوتا ہے کہ گناہ ہوتا ہے؟ بولو۔ اچھا میں کلا ثواب نہ لوا، جتنے بیٹھے نا آؤ سارے رل کے لیے اللہم صلی علی، پچھلے بھی اللہ،
ایڈی خوبصورت الفاظ جو ادا کیتے ہیں. آؤ حقیقت دسنا چاہنا. اللہم صلی اللہ سیدنا, سارے کو سن دو نا, ہر فرقہ پڑھتا ہے, ہر بندہ پڑھتا ہے. ایک کری میں پڑھ کے تانوں بلڈنگ وہی جی کمرے میں اپنے تیار کرا رہے ہیں. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. رحمت اللہ عباد شاہ کی دعا دے حجانی یا رسول اللہ رحمت اللہ علیہ سرکار دو عالم. سرکار میں جو پڑھ گا اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد, کیا سرکار میری عبادت قبول ہے؟ میری شفاعت کنفرم ہے؟ یار بندے پہنچ نہیں سک رہے یار. مسلح بچھا کے میں رسول کو پوچھ رہے ہیں سرکار دساؤ کیا میری شفاعت کنفرم ہے؟ آواز رسالت ماں بھائی جیڑا اے پڑھ لے کیا پڑھ لے, اگلی گل پوری کرنے لگا. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. سرکار ہمارے کامر انی تیری ان شفاعت کرم ہو سی. علی اللہ پڑھنا واجب ہے جہان تیلی, جیڑا اے پڑھ لے او ڈول دا نہیں, جیڑا اے پڑھ لے او ڈول دا نہیں, انو رب دنیا تے رول دا نہیں, انو رب دنیا تے رول دا نہیں. جیڑا اس ولی کام کر دے, جیڑا اس ولی کام کر دے, او قبرہ وچ وی بول دا نہیں. کوئی گل نہیں, جو جان لاواں گا تو ٹھیک ہو. یا علی انتہائی شکریہ. ایک شعر تنوں ہور سنا رہے ہیں, ایک شعر تنوں ہور سناواں, اس بعد اگر تھوڑی طبیعت لئی تے ایک ہور پڑھاں گا. مومن دیاں مشکل راواں نہیں, مومن دیاں مشکل راواں نہیں, مومن دیاں مشکل راواں نہیں, علی دے بن چل دیاں ساواں نہیں, علی دے بن چل دیاں ساواں نہیں, علی دے بن چل دیاں ساواں نہیں. اوتے جم دن دشمن ہے درد, اوتے جم دن دشمن ہے درد, جنہ گھر وچ چنگیاں ماں نے. علی شیر توڑے آستے سانو بار بار کہتے ہیں نہیں ایتھے نہ پڑھو, ایتھے نہ پڑھو, ایتھے پڑھ لو, سبحان اللہ, کلمے چ پڑھ لو, ایتھے ہی پڑھ لو, ایتھے ہی پڑھ لو. شیر پڑھ کے میں بندے دے چہرے ویکھنے, کس بندے نو نوکر دی گل پنجابی جی کر رہے ہیں, ہر بندے نو بابا جی آرام نہ سمجھ آ سکتی. گل کیڑی آکھنے توجہ کرنی ہے. جیندا نام نماز قرآن دے وچ, جیندا نام نماز قرآن دے وچ, جیندا نام نماز قرآن دے وچ, جیڑا کل بنیا ایمان دے وچ, جیڑا کل بنیا ایمان دے وچ, جیڑا کل بنیا ایمان دے وچ. تشہد تو دور علی کر کے, تشہد تو دور علی کر کے, کس منہ نال پڑھ دے اذان دے وچ علی. نہیں بس مالک سلامت رکھے, اس طرح بات مالک پڑھی, اس طرح اضافہ کرے. یا رسول اللہ, یا رسول اللہ. مالک تانوں سلامت رکھے. آج میں نے حکم کیتا میاں صاحب نے تو میں بسم اللہ کراں. آج میں تانوں میرا دل چاہ رہا ہے اس بادشاہ دا مصائب پڑھاں جڑا حسین دا سفیر ہے. اچھا جی, وہ کل سناواں گا تانوں. اچھا جی,
اچھا جی سنا دیں جی. اچھا میرا دل سی میں تمہیں لمبا سنا دا مصاحب, چلو اے سنا دیں تم تھی راضی رہنا. او مجمع دی مننی چاہیے, او مجمع دی منو تو ساتھ دندا ہے. بادشاہ آئے نے 7ویں نمبر تے, اور جناب موسیٰ کاظم بادشاہ دا فرمان ہے کہ جب بھی میرا جنازہ برآمد کرو آگے علم عباس کو رکھا کرو, چونکہ میری ساری زندگی کی تبلیغ ہی صرف عباس کے لیے ہے. 7ویں نمبر تے ہیں اوئے ہوئے گل کر رہے ہو تے یہ تے داد بندے تھوڑی دین گے, تو پھر میں اندروں سمجھو میں بغیر چھری دینا میرا قتل کر دینا. میں ایڈی وڈی گل پڑھیا, ہر کسی نے مصائب پڑھے, میں فضائل سنان لگا. مالک تھوڑی معرفت سلامت ہے. عدد عباس کا لے کر امامت کے لبادے نے دکھایا موسیٰ کاظم. ایک دور آنا ہے جس لئے میں حقیقی دنیا سے ٹوڑ جانا نا تو بندے نو پتہ لگنا ہے کامران پڑھدا کی سی. مولا دی قسم اسی جوندیاں دی قدر نہیں کرتے, جو ٹوڑ جاندے نا پھر کرتے ہیں. آؤ میری جوندے دی قدر نہ کرو, بس اس لفظاں دی قدر لازمی کرنا. عدد عباس کا لے کر امامت کے لبادے نے دکھایا موسیٰ کاظم کو, خفی معراج کے رازوں جا پھر کے مصلی پر ملایا موسیٰ کاظم کو. خفی معراج کے رازوں نے جعفر کے مصلی پر ملایا موسیٰ کاظم کو. مولا جاندے نے جس گل دی تسی داد دینی, میں داد توڑے میں تانوں زمین تو چاہ کے او آسمان تے جا کے داد لے سکدا, لیکن جو میں پڑھ رہا یہ تانوں کوئی چنگا بھلا مولوی بھی نہیں سنائے گا. توجہ کرنی, شعر پڑھ رہا. بادشاہ دے کرمانے نے اپنا تعارف کرنے صحابیوں نو, مجھے سادات کا سجدہ وفائے طور کہتا ہے. مرشد میں لفظ پڑھے جی, مجھے سجاد کا سجدہ وفائے طور کہتا ہے. جڑے چپ رہے گئے نے تھوڑے تے کوئی الزام نہیں کہ تمہیں سمجھ نہیں آئی, کوئی نہیں. پھر کس ویلے سیڑھیاں لے کے سننا کہ میں گل کی کر رہا ہوں, اور پھر نوکر نو خیرات دے دینا گل کڑی آخر مجھے سجاد کا سجدہ وفائے طور کہتا ہے. علم محراب کی صورت میرے ماتھے میں رہتا ہے, خدا فاتح نے اپنے نور میں ہی فاطمہ رکھ کر بنایا موسیٰ کاظم کو. یا علی یا علی سبحان اللہ. بندے بادشاہ علی دی ولایت تے پہ لڑ دینا. جی جی میاں صاحب میں شعر پڑھن لگا جی, میں ایک بندہ دے دینا, ایک صرف اس پورے بڑے پنڈال دے چو ایک بندہ دے دینا جڑا تھوڑے سنوکر نو خیرات دے سکے. ماتمی جتنے بیٹھے بزرگ سادات غیر سادات. بابا جی ایک قدیم تو تسی سندے آ رہے ہو, میں شعر پڑھن لگا جی, تسی فیصلہ تسی کرنا. جتنے ماتمی تسی فرما توجہ کرنی ہے. بادشاہ ایک صحابی سامنے ہاتھ جوڑ کے سرکار دساؤ تو صحیح توڑے ناد ایک منصوب نبی موسیٰ نبی, او دے کول ایک معجزہ حاصل سی, او دے ایک معجزہ سی, انہوں کلیم اللہ بھی آکھیا گیا. او دے کول ایک عصا سی جڑا سب بن دیندا سی. پہلی واری بنے تو آپ ہی ڈر گیا سی. اے میں دس رہا نثر دی گل نہیں ہے, توجہ کرنی ہے. جڑا کہ کلیم اللہ اللہ نال ہم کلام ہوتا سی. سرکار تھوڑے ناد نال منصوب ہے, جنہیں گل کی ہے تھوڑے تو دی شان کیا فرق ہے. بادشاہ دے کہ آتن ڈساواں وہ جس میں میری تسبیح نہ ہو وہ شب تو اندھیری ہے. میں تھوڑے کو نہیں, میں کسی اور کو داد لے رہا سی.
انتہائی شکریہ. شعر مکمل تھوڑے واسطے کر رہے ہیں. وہ جس میں میری تسبیح نہ ہو وہ شب تو اندھیری ہے. علی بسم لکا نکتا ہے اس میں میم میری ہے. کلیم اللہ ہوا موسیٰ کہ جب اپنی تشہد میں بلایا موسیٰ کاظم کو. انتہائی شکریہ مہربانی. مالک تمہیں سلامت رکھے. بڑا ہی پیارا کسی ایک بند لکھا جے. دو مقتولاں دیاں بعد مرندے نہ ہویاں اکھیاں بندے. ایک مسلم پتر عقیل دا ہے دوجا زہرا دا فرزند ہے. پتہ نہیں کتنے بندے جڑے اس گل نوں سمجھے. ایک دیاں دھیاں پوچھ دیاں رہیاں ایتھوں کوفہ کتنا پندے. بے دیاں دھیاں لاش تے آئیاں وچ رسیاں دے پابندے. میں ہوں مقتول دا واقعہ پڑھدا ہو جندی لاش بازار پھر آئی گئی جندہ سر لٹکا در کوفہ تے شہر چید منائی بس یہی بند پھر پڑھانا. ہائے میں قربان جاؤں. مالک تمہیں سلامت رکھے. بابا جی جی ساری لاہور والی آکز آتی ہے نا اس بی بی دا سب تو وڈا دکھ تمہیں سناواں. پتہ نہیں کتنے بندوں نے سمجھ آوے. اے واحد آل محمد دے گھرانے چ ایسی مستور ہے جڑی نہ گھر اجڑی ہے جڑی نہ منزل تے اجڑ گئی ہے. اے واحد بی بی ہے جڑی رستے چ اجڑ گئی ہے. ہر کسی دے پتر شہید ہوئے نے نا. اے واحد سینے جی دی دھی بھی گھوڑیاں دے سمت الہلے آ کے پامال ہوئی ہے. مالک سوائے غم حسین دے تانوں کوئی غم نہ دے. ایک جملہ تسی حکم فرما رہے تو مینوں سرکار اون محمد بادشاہ دا آیا تو میں تانوں سناؤں. ایام رومن والے نے سارے ذاکر پڑھ دین اور میں قربان جاؤں. جس ویلے بی بی پاک گھروں ٹرن لگے نا جناب عالیہ زینب سلام اللہ علیہ تو سرکار عبداللہ دیکھ کے فرمایا کہ میرے گھر چ جڑی شے چاہیے ہاتھ رکھو تسی لے کے جا سکتے ہو. شام چ بھی میری جاگیر ہے. تو بی بی دیکھ کے آخیا چچ جایا بس شام دی جاگیر میرے نا چا کر. شام دی جاگیر سرکار عبداللہ نے نا کی تھی. بابا جی جملہ پڑھنے لگا. جس ویلے ٹرن لگے نا بی بی نے دو پتران دے چولے چاہے او میں قربان جاواں. تے سرکار عبداللہ ٹردے ٹردے سامنے آنے ہاتھ جوڑ کے آدھے نہیں سارا دشمن زمانہ تیرے بھرا دا چولے نہیں میرے دو پتر نہ لے جا. جے کتے لوڑ پوے تے صدقہ کریں. ایک اپنے والوں صدقہ کریں ایک میرے والوں صدقہ کریں. جنہ محمل ٹر رہے ہیں بابا جی جملہ پتہ نہیں کتنے بندے نوں کیویں سمجھ آئے. مشتاق شاہ جی میں تسی بزرگو سینے ذا کرو. میں تواڈے کولوں دعا لین واسطے گل پڑھن لگا. میں گل کیتی مینوں قبلہ توسری صاحب کولوں اس گل دی دعا ملی ہے. جس لئے بی بی نے محمل تے سوار ہیں ہر کوئی الگ الگ محمل تے سوار ہوئے. واحد اونوں محمد جڑے ماں دے نال بیٹھے ہیں جنہ محمل ٹرے نا تے ماں نے پتران دے سر تے بوسا دے کے آکھیا میرا پچڑا یاد رکھنا اگر تسی میرے پتر نا کدی بھی اکبر دے اگوں نہ ٹرنا. جملہ میں پڑھ لیا ہر بندے نے سمجھ نہیں آئی. کدی بھی اکبر دے اگوں نہیں ٹرنا. معافی منگ کے جملہ پڑھا توڑے کو. حسین بادشاہ روندے روندے اپنے حجرے چائن 2 منٹ بیٹھے یار 2 منٹ گل سنا لا تھانوں. زندگی دا کوئی پتہ نہیں ہو سکتا ہے آخری پڑھدا ہواں پھر تھوڑی زیارت نہ کر سکا. بڑی مظلومیت ہے اس بادشاہ دی.
میں ایک روایت چ پڑھے جتنا 9 لاکھ نے حسین بادشاہ تو ظلم کیتا نا اتنا ہی ظلم جناب مسلم تے کوفے دے لوگاں کیتا ہے. گل میں سوکھی کر کے تسی سوکھی سن لئی پڑھاں گا انہوں جناب محمد ابراہیم بھی لیکن صرف میرے دل میں جی نہیں پڑھ سکا وہ بھی گل تمہیں سنا لوں. امام حسین بادشاہ ٹرتے ٹرتے آئی اب بہن ایویں سامنے آئی ہے دیکھ کے دیے حسین پریشان کیوں ہے. بادشاہ حسین بہن دے پاسے دیکھ کے دن میرے نانے محمد دے نال آئی ایک علی اس دی کائنات تے تک نہیں پہنچی آئی. بہن میری مجبوری ہے میرے نال نے 4 علی جڑے پہنچے ہو تو میرا سلام ہے جنہوں نہیں سمجھ آئی گل سننا میرے نال نے 4 علی اگر میرے نال رہنا تو میرا مشن پورا نہیں ہوندا. تانوں یاد ہو سی میرے یوم الاستا وعدہ ہے میں خنجر ہیٹ سجدہ دینا ہے تو سر دی چادر دینی ہے. بی بی رو کہ میں کدا آکھے میں نہیں دے سا لیکن دسات سی پریشانی کیڑی یاد نے میرے نال نے 4 علی سنڈے کری پریشان نہ ہو مشورہ میں دینی ہاں عمل تسی چا کرو. آدن کیا کرا آدن نے 4 علی نو نکھیڑ دیو وکھرا وکھرا کر دیو حنفیہ نو بھیج دیو مدینے. ایک تے نانے دے روز دا چراغ بھی جلدا رہسی تھوڑی ایک دھی بیمار ہے جدے پردے دی محافظت بھی وہ کردا رہسی. ایک نو اپنا وکیل بنا کے کوفے بھیجو پیچھے رہ کے 2 علی ایک دے ضامن تسی بن جو ایک دی ضمانت میں چلنی ہے. امام حسین بادشاہ بہن دے پاس دیکھا کہ تھوڑی مشورت بغیر میری زندگی دا عمل ہی کوئی لیکن دساؤ نا جویں انہاں دوواں نے کھیڑیا انہاں دوواں دا فیصلہ کیتا ہے انہاں دا بھی کر دیو. بی دیکھا کہ ٹھیک ہے سجاد دا ذمہ تسی لو عباس دا ذمہ میں لینی ہاں. بابا جی بندے سوکھے گل سن رہے ہیں تو میں جملہ تھوڑے واسطے پڑھا جنا آکھے نا سجاد دا ذمہ میں لینی ہاں تساں لو عباس دا ذمہ میں لینی ہے. بادشاہ دیکھا کہ جس میرے نال رہنا ہے او دی ضمانت تسی پہچان دیو جس تواڈے نال رہنا ہے او دی ضمانت میں پہچاواں. ایدی وجہ گل سمجھ نہیں ذرا گل تفصیل نال دسو. بہن دیکھ کے فرمایا بھرا اس واسطے آکھریاں کہ عباس ہو سی میرے نال میں جتھے آکساں خیمے لا دے سی میں جتھوں آکساں خیمے پٹ لے سی میں جتھے آکساں تلوار نیام چپا کے اپنے حجرے دے پاسے ٹر جا سی. تسی سوکھا سن رہے ہو دی سجاد ہو سی میرے نال جتھے تسی آکسو اکھاں بند کر کے قرآن بھی سندر رہ سی توڑا بغیر چادر تو میں نے بازاراں چو عبور بھی کرا سی بھاویں پتھنا دی بارش ہوئے ایک دو جنہوں سجان نہ سکیے لیکن ایک گل ہو سی غربت دا بہن سجاد اس بارے الہ دی بار گج کر سی میں نے کچھ نہ آگ سی جنہ ایک گل بہن بھرا دی تے ہوئی ہے تے حسین بادشاہ نے ایک سارے بنو ہاشم نے بلایا کرسیاں لگیاں امام حسین بادشاہ ٹردے ٹردے آئے بابا جی ایک زندگی تو قیمتی جملہ مصاحب دے توڑے تک پڑھیں بادشاہ کی کرسی تے بیٹھیں جس لئے کرسی تے بیٹھیں تے سارے بنو ہاشم کھڑے ہیں کسی دی جرت نہیں پہندی کہ بولیے یا بادشاہ حسین دے کیا کہ حنفیہ جی مولا حنفیہ تو سب مدینے ٹر جاؤ میں سوکھا پڑھا تسی کیڑا سوکھا سنے ایک واری سوچنا جس برانو پتا ہوئے کہ سارا دشمن ساری کائنات دشمن ہے میرے برا دی اور وعدہ ہوئے میں نے چھوڑو تو مدینے ٹر جاؤ میں قدمت جھڑے ہاتھ جوڑ کے کہ مولا توڑا حکم ہے ہاں حنفیہ میں حکم پہ دینا تو سب مدینے ٹر جاؤ بابا جی ایک سال بعد پڑھی تھا جی ایک جملہ ذہنی چاہ گیا توڑے کو دعا لینے سے پڑھا جناب حنفیہ قدمت ہاتھ لا کے کہ مولا امامت والا حکم میں مننا علی دا پتر ہون دے ناتے نوکر دے کی منت تو سیچا منو آدن دے ساو کیا آدن منو جو کہہ رہے مدینے ٹر جا مہربانی فرماؤ نا بہنا دے اٹھا دی مہار مینو چا دیو میں نانو لے کے مدینے ٹر جا مولا یہ تک دی گھر بھی نہیں ٹریاں جنگل دا سفر ہے دشمن زمانہ ہے بادشاہ دے کیا کہ میری نہیں ہے علی دی مرضی ہے حوصلہ ہوئے گا اس براد جرا گل سن کے ہائے نہ کیسے کہ بھائی جن سنے ہیں نا جس ویلے جناب حنفیہ ٹردے ٹردے آئے نے اور میں تیرے قربان جاواں ٹردے ٹردے آئے نے آ کے عالی دروازے تے باہر آیت تطہیر پڑھی ہے آیت تطہیر جناب حنفیہ پڑھی ہے رونا شروع کیتا ہے جناب فضا نو آواز دے کے عالیہ ویکھیا کہ اما ویکھو تو صحیح کدے رون دی پئی آواز ہے گئی واپس آئیے مر جائیے زینب تیرا برا پیار ہوندا ہے اما سو اندر بلاؤ جناب حنفیہ اندر آئے نے بابا جی ہر بنو ہاشم دی عادت آئی جیڑا بہن دے سامنے آندا نا بہن دے چہرے دے پاسے نہیں ویکھدا بہن دے پیراں دے پاسے ویکھدا جناب حنفی آئے نے ایویں ہاتھ جوڑ کے میرا روندا کیوں ہے میں مر جاواں میری زندگی جی پتا کیوں رونا ہے کیا ہویا ہاتھ جوڑ کے میں حسین بادشاہ نو پوچھیا
तुसा मेरे नाल मदीने टुर जाओ। 2 कदम पिछे हटीए, देखे नहीं मैं उसदी मां नाल वादा कीता है मैं उसदे पुत्र नूं कल्ला ना छोड़े सा। एक गल करिए, दूजी बारी जनाबे हनफिया बोले नहीं, टुरन लगे नहीं, देखा कि हनफिया एक लहजा वापस आओ, वापस आए। हनफिया मेरे पास वेखो, बाबा जी मुंह में सामने करके सिर झिका है, हाथ जुड़े ने। हनफिया मैं जैनब पई आनी है, मेरे पास वेखो, सिर चाया अखा वत झिकियां ने, देखा कि नहीं मैं जैनब हुक्म पई देनी है, अखा चाह के मेरे चेहरे के पास वेखो। दौड़ती दौड़ती जनाबे फिजा कोल आईए, इवें सैंड दा मामले हिला के इवें दामन ते हाथ पा के दी, बीबी ना कर मता जीण तो पहले तेरा भिरा पहले मर जावे, तू बार बार कह रही तू चेहरे ते मौत दी जर्दी आ रही, क्यों पई नहीं तेरे चेहरे के पास वेखे। सैंड कह दी इस वास्ते आदि पईयां अज मैनू सुजान ले, मता मैं साल बाद आवां मेरा चेहरा ना पहचान सके। मता बीबियां दे विच खलो के कहते 100 ना इन्हां चों मेरी बहन ज़ैनब केड़ी है जेड़े हाय कह सकदे हो, तुहाडे हाय तो कुर्बान जावां ओ सदके जिन्हां ने हाय कीती है। अज मैनू रज के पहचान ले, मता मैं उम्मत दी मेहमानी गुजार के आवां, अज रसालत लैके आवां, मैनू पहचान न सके। टुर के जनाबे हनफिया आवाज दे कहते मुस्लिम जी मौला, मुस्लिम तू सकूफे जाना है, वफा दसा बादशाह दी, बादशाह के कदमों ते हाथ ला के मौला इत्थों ही टुर जावां, आदि नहीं पर्देदारां नूं मिल लो। टुरन लगे नहीं, बादशाह आवाज देखिया कि हाँ मुस्लिम अगर लोड़ पवे ना ते सफर दी मूंज ना होवे, नाल 2 पुत्र लाई वंजो। टुरदे टुरदे आए ने, हाय और ये जुमला मेरी जिंदगी तो ज्यादा कीमती है, मैं समझ में आ रही थी। पता नहीं कितने बंदे किस मिजाज में सुनन। मैं बार बार हर मजलिस से मिन्नत करना कि मसाइब दी मंजिल ना मुकाया करो, बस दे वेले दी गल सुन के रो लिया करो। पता नहीं कितने बंदे ने गल समझ आवे। जनाब मुस्लिम टुरदे टुरदे हैं ना, जनाब रुकैया के सामने इवें सैन ने हाथ जोड़े, मोहला रोंदे क्यों पे हो, क्या होया, वतन याद आया। जनाब रुकैया पे पूछती जनाब मुस्लिम ने मौला रोंदे क्यों पे हो, क्या वतन याद आया। जनाब मुस्लिम देख कहते हैं केड़ा वतन, केंदा वतन, संडे कि साडा वतन मदीना। जुमला में पढ़न लगा, पता नहीं कितने बंदे हाय कैसे को जना आखे ना साडा वतन मदीना। जनाब मुस्लिम देख कहते हैं मदीना वतन हो सी तुहाडा, मेरे वतन का नाम हुसैन है, अज मेरे को वतन पिया छुटता है। मेरे वतन का नाम हुसैन है, अज मेरे को मेरा वतन पिया छुटता है। मौला किन तैयारी है, आदन में कूफे जाना है। मौला मैं समान चाहवा, आदन नहीं। उन्हें आख्या तुसी उन्हां नाल जासो, सफर दी मूंज होवे तो नाल 2 पुत्र लाई वंजो। मौला वड्डे पुत्र तैयार करा, आदन नहीं, दुश्मन जमाना है, बहना दी उहदे नाल ने, मता मेरे पुत्रां दे खून दी लोड़ उन्होंने पै जाए। मौला क्या करा, आदन कुरान खोल इस्तिखारा कर। पुत्रां दा इस्तिखारा कीता है, वो 2 पुत्र मिले ने, जिहड़ी जोड़ी सब तो छोटी आई। बाबा जी तारीख लिख रहे हैं, एक 3 साल दा, एक 5 साल दा। बाबा जी जी माफी मांग के एक बैंड पड़ा आए, ओ सदके सगे ने जुमला एडा वड्डा आखे, पता नहीं किनू किस ना समझ आए। बादशाह ने जोड़ी छोटी है, इम्तिहान सब तो वड्डा हा। 2 पुत्रां तैयार किया, या मां ने छोटे पुत्र नूं कोल बुलाया, छोटे पुत्र नूं कोल बुला के ना सिर ते कंगियां दे के, चेहरा दवा के, कपड़े पवा के दे के आख्या बड़े भिरा प्यू दी जाते होंदे ने, जिथे बड़ा भिरा आखे उथे उदी गल मन्ने। तुरन या दूसरे भिरा नूं कोल बुला के छोटे भिरा पुत्रां दी जाते होंदे ने, ख्याल करें मता तेरा बाबा किसी होर पासे जाए, पिछे प्यू बन के अपने भिरा का ख्याल रखें। हौसला होएगा उन्होंने बंदियां दा। बाबा जी जरा टुरन लगे ना, 2 पुत्रां को नाल लाया, एक नूं चाया एक नूं अंगल दे नाल लाया। जनाबे मुस्लिम टुरन लगे ना, मंजर देखना जे छोटा भिरा मुड़ के मां दे पासे वेखदा पिया और मां कंड करके दूसरे पासे खड़ी आई। छोटा भिरा भिरा दे पासे वेख के आख्या भिरा वेखो तो सही, मैनूं लगदा है अम्मा सानू पहचानदी भी नहीं है, आज मेरे पासे वेखदी भी नहीं पई। 2 नौकर नार लेन जिहड़े रस्ते च टुर गए हैं, पहुंचन कूफे। सारी बादशाह की शाद नहीं पढ़नी जनाबे मुहम्मद इब्राहिम सरकार की। मैं थोड़ी दुआ दे नाल जगह देख के आया, मैं पता नहीं कल पढ़िया है कि जगह थे, मैं वो जा देख के आया। मैं मेरे अम्मी मेरे वालिद साहब नालन, बाबू जी हर कोई उत्थे सलाम करके रकात 2 नमाज पढ़ के टुर गया। असी सिर्फ उत्थे खलो के हाथ जोड़ के गिरिया करते रहे, असी यही करते रहे, सैंड दे बचड़े अपनी माँ का सलाम भी कबूल करो, पुरसा भी कबूल करो,
मां तो निकल के किथे आ गए हो, मां पता नहीं किहड़े दो पुत्रां नूं लभदी लभदी लाहौर आ गई है। अज तक साडे लाहौर वाले नूं ये नहीं पता चला सैन अपने बाबे दी मकान लैण आई है या पुत्रां नूं लभदी लाहौर आ गई है। बाबा जी बाबे दे कोलों जिहड़े निखड़े हैं ना, मैं जनाब मुस्लिम को छोड़ के जनाब मोहम्मद इब्राहिम का दस रहे हैं, निखड़े हैं ना बाबे तो ते कैद एक ऐसी मिली है जिते दोवां भरावां नूं वखरिया वखरिया रखा गया। जिहड़ा कैद खाने का काजी है ही ना, वक्त गुजरता रहा तो दोवें भरावां नूं वेखदा रहा। एक कैद खाने चो वड्डा भरा हाथ कट के छोटे भरा दे हाथ ते हाथ रखदा है, आदा परेशान ना हो मैं तेरे नाल हाँ। छोटा भरा हमेशा भरा नूं देख के तसल्ली च आ जांदा हा कि मेरा वड्डा भरा प्यो दी जात है मेरे नाल है। ये जिहड़े बार बार पढ़दे ना मंजिले सौग दी गल करदे, एक साल के बाद शहादत आई बादशाह होंदा, मंजिले सौग दी जिहड़ी गल है। ईद दा दिन नेड़े आया ना ते छोटे भरा नूं तप आई इस बुखार दा ढेर, ते अचानक सारे कैदियों नूं खाना खवाउण तो बाद ना जरा दरोगा घर गया ना, अचानक ख्वाब चों कोई पर्दादार नजर आया। पर्दादार की आवाज़ आई है, सारे कैदियों नूं खाना खवाता है, मेरे दो बचने ने भूखा ही छोड़ आया। आदा मैं अचानक उठा, मैं दौड़दा आया, मैं डिठा के आए दोवें भरा, मैं डिठा दूजा नजर नहीं पे आंदा, अगे जिंदान चो बाहर हाथ भरा दा नप के बैठा हुंदा ही, अज नहीं आई। तो बड़ा भरा देख कहता मेरे भरा नूं बुखार दा जोर है, मेहरबानी फरमा मैनूं भरा दे नाल आदन मेरे आसे मैनूं माफ़ कर देना, कोई हुक्म मैनूं दसाओ। बड़ा शहजादा देख के तेरे घर बीवी है? आदा हाँ है। आदा तेरियां धीयां भी हैं? आदा हाँ है। हाथ जोड़ के वो मैं सदके जावा, हाथ जोड़ के आदा मेरा भरा माँ तो बड़ा उदास है, मेरा भरा भैणा तो बड़ा उदास है, ਉਹਦੀ बुखार का तपे अपनी बीवी ने भी लाया अपनी धियां ने भी लाया, मैं उन्होंने दसो मेरे भरा मिल सन, मैनू यकीन है मेरे भरा का बुखार लै वैसी और सदके कुर्बान जावा। बाबा जी लैके आया ना तो जिवें माँ पुत्र मिलती है ना, नौकरानी है कनीज है, लेकिन माँ का किरदार अदा करते छोटे से सिर च आया, इवें जुल्फां सीधियां कीतियां ने, चेहरे तो धूड़ साफ की, अखां खोल मां मिलन आई आई, अखां नहीं खोलियां, जिहड़ियां धीयां ही उसदियां कोल आईयां, इवें शहजादे दा हाथ नप के देना अखां खोल बहना ईद लैण आईयां ने, अखां नहीं खोलियां बोल के आदा उवें ईद लैण आई है जो साडा बाबा भी नहीं रहा। बाबा जी आजाद किया उस आके मैं जाना ते हाकम जाने, दूर काफिला देखते आके बच्चों ने लाया। बाबा जी सारा छोड़ के दस रहा आके दिन छुपते हैं, रात को सफर करते हैं। ये हारिस की बीवी मोमना है, इसकी कनीज पानी भरना सही ना डिठा क्या है, दरख्त उत्ते दो शहजादे छुपे बैठे ने, पानी च अक्स नजर आए। देखिए मैं जदी मुझे लगता है कि दो चंद कट्ठे अज आसमान से निकले हुए। शहजादे को घर लैके आई है, मेरे नाना जाना सुखसन भी साहब पढ़ते हैं, बाबू जी बड़ी ढेर खिदमत की है, और मैं सदके घर की छत से उस जगह से लैके आई है जिथे घर का गैर जरूरी समान रखीदा। ढेर खिदमत करने तो बाद ना दो बिस्तर बना के दिते, ते अगे शहजादे ने हाथ जोड़ के दी थक गए हो सो आराम कर लो। वड्डा शहजादा देख के नहीं माई असी तेरे ते राजी हाँ, पर सानू हिक्का बिस्तर की लोड़ है। जिना असी वतन होने मेरा छोटा भरा मां दे ले समझदा हा, जरा वतन तो दूर आया तो बाबे दे ले समझदा हा, जिना बाबा दुनिया तो टुर गया मैं प्यो बन के भरा नूं अपने नाल समेना, सानू हिक्का बिस्तर की लोड़। एक बिस्तर बनाया, दोवें भरा सुते। बाबू जी सुते क्या आखां, लफ्ज सुते इस्तेमाल किया। बेगैरत घर रात को आया लभदा बीवी ने अगे खाना रखा था, नहीं मैनू खाना नहीं चाहिए, मैनू मुस्लिम की जोड़ी नहीं पई लभदी, मैं पढ़ लिया मुस्लिम की जोड़ी नहीं पई लभदी। आदि बेहया शर्म कर, आदि नहीं मैनू इनाम का लालच है। या अचानक एक बाल रोवन की आवाज़ आई है, इस बगैर कान खड़े किए ना, आदि नहीं साढ़े घर तो किसी बाल दे रोवन की आवाज़ पई आती है। बाबा जी बुजुर्ग जिमें पढ़ते हैं, एक जुमला पढ़ा, साढ़े घर तो बाल दे रोवन की आवाज़ पई आती है। बीवी गल बदलने वास्ते कि शायद किसी हमसाया के बाल सुन, आदि नहीं आवाज़ मैनू अपने घर तो आ रही है। टुरदा टुरदा छत है डिठा क्या एक ताला लगा होया, आदि मैनू चाबी दे, देख के दी चाबी गुम गई है।
آدھا چابی دینی تے تیرے تو ظلم کرساں پتھر دے نال توڑنا شروع کیتا ہے وہ دوویں بھرا جڑے اندر اچانک دوواں دی اکھ کھلی ہے باہر شور دی آواز آئی ہے دوویں بھرا اندھیرے چ ایک دوجے دی گل چ باواں پائیاں نے میں ایک گل پڑھن لگا تہاڈا حوصلہ ویکھنا ہے کتنے بندے اس گل دی خیرات دس رہے ہیں اس تالا توڑے اندھیرے چ ہاتھ ماردا آیا ہے ٹردا کول آیا دوویں شہزادے دے سر تے ہاتھ آیا بڑے پیار دے نال بڑے ادب دے نال دوویں بھراواں نوں چایا ہے دوویں نے پوچھے کون ہو دیکھ کے آدھنا اسی ہاشمی ہاں جھوٹ بولنا بندہ ہی نہیں بول نہیں سکتے جنا ہاشمی سنے دوویں بھراواں نوں والا تو چاہ کے بڑے پیار دے نال باہر لے کے آیا سیڑھیاں دے کول لے آ کے اس بغیرت نے ایڈے پیار نال چھوڑیا ہے کہ زمین تے آندے آندے دوواں دے کپڑے دی رنگت تبدیل ہو گئی ہے چھوٹا بھرا وڈے دے پاسے ویکھ کے آدا ہے میرے پاسے ویکھ میری پیشانی پھٹ گئی ہے جڑے ہائے کہہ سکتے ہو بابا جی میں ایک علامہ صاحب کو سنے ساری رات اس تھم دے نال بنیا ہا جس نال جانور بنیندے نے اگر میں ترتیب دساواں نا کہ انہیں دوویں شہزادے نوں بنیا کیویں تے تسی برداشت نہ کر سکو میں پڑھ نہیں سکدا دوواں دی کنڈ ایک دوجے دے پاسے کیتی ہے والا نال وال بننے آنا ہاتھاں نال ہاتھ بننے آنا پیر نال پیر بننے آنا بابا جی ساری رات دوویں شہزادے ایک تھم دے نال بننے رہنے دین چڑھے نا تے دوویں شہزادوں لے کے من دریا دے کول آیا آدھا چولے لاؤ بڑا شہزادہ بٹن کھولدا پیا ہے بابا جی اپنی ماں نے چھوٹا بھرا ہاتھ تے ماں تبدیل کرن دی کپڑے چھوٹا بٹن پیا کھول دے جن نہیں کھول دے بھرا دے پاسے ویکھ کے میں کیا کراں جھڑکا پیا دیندا ہے میرے کول بٹن نہیں پہ کھل دے وڈا بھرا دے پاسے ویکھ کے پریشان نہ ہو پڑھی نہ للہ ہن لاچا چولا اور راہ دیکھ نہیں سجنا دا ساں جیندیاں ماں کو مل نہیں سکدے نہیں ماما مدد کو بابا جی بڑے بھرا جو چولا لایا ہے چھوٹے دا چولا نہیں لتا اے بغیرت کول آیا آ کے کوئی چھوٹے بھرا دے منہ تے استماچا مارے ہے چھوٹا بھرا آسمان دے پاس ویکھے رو کے دے نت مان کریں دی آئیو ہاوے اماں ساڈے سامنے پہ کے گھر دا میرے ویر عباس دی تیگ کلو اے شام دے کوفہ یہ آئے نہیں کہہ سکے بینڈ سناوا جی روکا ہے بابا جی کہ میں سناؤ بابا جی مجھے معاف کر دینا چولے لائے اس پہ غیر تلوار چاہیے بڑے دا سر تن تو جدا کر لگا ہے بڑا سزا دیکھیا کہ بے حیا سانو نماز پڑھ لیندے دیکھیا تے اگر بچا سکتی تے پڑھ لو پانی دی کول جا کے ٹرن لگے یا بے غیر سامنے آ کر نہیں دریا دے کول نہ جو متا تسی پانی پیو تیمم کرو شریعت دے وارث سن پانی سامنے ہون دے باوجود مٹی دے نال تیمم کیتا ہے نماز مکائیے بغیر بڑے شہزادے کول آئے جنہیں زلفاں چ ہاتھ پایا ہے چھوٹا سامنے آ کے دو بے حیا بڑے بھرا پیو دی جاتے ہوندے نے میرے سامنے میرے بھرا نو قتل نہ کر چھوٹے دے سر تے ہاتھ پایا ہے بڑا ٹردا کول آیا بے حیا چھوٹے بھرا اولاد طرح ہوندے نے میرے بھرا دی زلفاں چ ہاتھ کڈ میں ایک بینڈ پڑھن لگا تواڈے واسطے دوویں بھرا آسمان دے پاسے ویکھ کے ہاتھ ودا کے آدے نے بے ظلم تھیندا پردیسیاں تے بے ظلم تھیندا پردیسیاں جڑے حج دی ماتم نہیں کر سکے چھوٹے بہن کیتے یا دوویں بہنا انہاں بھراواں دی ٹردے آئیاں نے ماں دے کول جناب رقیہ دے کے کہ جلدی جاؤ مامے نو عید دی مبارک دیو دوویں بہناں ٹردی آئیاں خیمے دے باہر رکیاں مامے نے دٹھائے دے کہ میری دھی اندر آؤ کیویں آئیاں ہاتھ جوڑ کے ماما عید دی مبارک دیون آیا کول بلا کے جانو تو بٹھا کے میری دھی دے ساؤ یمنی دور منگا دیا یمنی چادر منگوا دیا دوویں بہناں ہاتھ جوڑ کے دین عوض مبارک ماما سائیں نہیں سوادیاں دور منگوا دے تین واسطہ اکبر ہے سغرا دا ساڈے نکھڑے ویر بابا جی بہنوں نے ہاتھ جوڑ کے کہ نہیں ماما سانو صرف بھرا بکھا دو انگلاں دراز کیتیاں دوویں بھرا جو چولے لہائن دوویں بھرا آسمان دے پاسے آدے نت مان معافی مانگ کے او بینڈ پڑھنا چاہنا جس لاہور علی آقا دی مور لگی ہے ماتم کر کے آدھے پہ ظلم تھیندا پردیسیاں تے پہ ظلم تھیندا پردیسیاں تے ساڈی مدد دے کیتے آما پہ ظلم تھیندا پردیسیاں تے ساڈی مدد دے کیتے آما
میرے ویر اسیر دیا زلفاں میرے پیر اسیر دیا زلفاں ظالم تو چھوڑوا ماما بابا جی تے سادات تشریف فرماؤ میرے معاف کر دینا اس بغیر تلوار چاہیے بڑے بھرا دا سر تن تو جدا کیتا ہے میں سوکھا پڑھیا ہے تسی سوکھا سنیا ہے لاش چاہ کے دریا چ سٹی ہے بابا جی بہنا نے جڑی ٹھے مندر منہ تے ماتم کر کے دی ماما ایک کس گیا ہے پردیس دے وچ دوجا تے ڈیرا پہ دیدا ہے ایک کس گیا ہے پردیس دے وچ دوجا تے ڈیرا پیا دیندا ہے بے امنتا کر دے قاتل دیاں کو مان دیوانیاں دینا ہے توڑے اکتا کس گیا چپ کر کے تو اسنا کس گیا معاف کر کے ونج تجھے کو بچوا ماما بھائی جان اگر تسی ماتم تو حوصلہ کرو ہجے بندے اس طرح وہن کر نہیں سکے مینوں معاف کر دینا آواز دے کول نہ جانا میرے لفظوں دے نال رہنا جڑے آئے کہنا چاہندے ہو جڑے سینڈ مقام دینا چاہندے ہو سید تسی اجازت دینا میں ایک جملہ پڑھ رہا گل اوکھی پڑھن لگا مینوں معاف کر دینا اے ہاتھ جڑنے تساں سید ہو میں تہاڈا نوکر ہاں جتنے سید بیٹھے نے انہاں کے ہاتھ جوڑ کے منت کرن لگا یہ بہن ٹردی ٹردی چھوٹی بہن دیکھ کے دی جا جلدی جا ماں نوں بلا کے لے آ او جڑی پتراں نوں یاد کر کے روندی رہے آخری واری ماں ویکھ لے بابا جی چھوٹی بہن تھوڑی ماں نوں بلاونا سی اس بغیر تلوار چاہیے چھوٹے بھرا دا سر تن تو جدا کیتا ہے بڑی بہن منہ تے ماتم کر کے رو کے آواز دے کے بہن نوں آندی ہے او دوجا ویر بھی کس گیا ہن امڑی کو گھنے آوے ہاتھوں دوجا ویر بھی کس گیا ہے ہن امری تو گھنے آوے نا جیڑی چولے چم چم روندی او کو مو پتر ماتم حسین